مویوا ناگالینڈ دے قومی سوشلسٹ کونسل آف ناگائم دے جنرل سیکرٹری تھرونگا لنگ مویوا سن پھر ایک بار اعلان کیتا ہے کہ ناگا قومی پرچم آئین اور علاقائی سالمیت غیر قابل مذاکرہ ہیں۔ انہاں سن بھارتی حکومت دے اتے 2015 دے فریم ورک معاہدے دی روح دے نال دھوکھا دینے دا الزام لایا ہے۔ 91 سالہ مویوا سن یہ گل اپنی نایاب عوامی تقریر وچ کیتی ہے جڑی انہاں سن اپنے آبائی علاقے اکھرل منی پور وچ کیتی۔ وہ گزرے 50 سالاں تھے زیادہ عرصے تھے بعد اپنے وطن واپس آیا سے۔ اس موقع دے اتے انہاں کو ہزاراں حامیاں اور NSCNIM دے کارکناں دی طرف تے شاندار استقبال کیتا گیا اور پورے شہر سن انہاں دی آمد دے موقع دے اتے تقریباً مکمل طور دے اتے ہڑتال کیتی اسی۔ صحت دی خرابی دی وجہ تے مویوا دی 11 صفحات دے اتے مشتمل تقریر کسی اور سینئر رکن سن پڑھی۔ اپنے خطاب وچ مویوا سن آخیا کہ واحد عزتدار اور مذاکراتی سیاسی معاہدہ او سی جڑا 2002 دے ایمسٹرڈیم مشترکہ اعلامیہ اور 2015 دے فریم ورک معاہدے دے خط اور خود مختاری علاقہ قومی پرچم اور آئین کو باضابطہ طور دے تسلیم کرتا ہے۔ اپنی گل کو دہراندیاں ہویا NSCNIM دے سربراہ سن آخیا کہ ناگا قومی پرچم اور آئین غیر قابل مذاکرہ ہے۔ بھارتی حکومت سن فریم ورک معاہدے دے خط اور روح کو نظر انداز کر کے ناگائم دی قومی شناخت کو تسلیم کرنے تھے انکار کیتا ہے۔ انہاں سن یہ بھی الزام لایا ہے کہ نئی دہلی چھوٹے گروپاں دے نال متوازی معاہدے کر کے ناگا عوام کو تقسیم کرنے دی ناکام کوشش کر رہی ہے تاں جی مشترکہ مقصد کو کمزور کیتا جلے۔ مویوا سن بھارتی قیادت تھیں آخیا ہے کہ وہ ماضی دے تمام وزرائے اعظماں بشمول نرسمہا راؤ، اٹل بہاری واجپئی، ڈاکٹر منموہن سنگھ اور نریندر مودی دے نال کیتے گئے وعدوں کو عزت دیں جنہاں سن بھارت ناگا امن عمل وچ اپنا کردار ادا کیتا ہے۔